یارو آؤ جناب 2026 دے اندر اپا آج تو ارادہ فرما لویے آج تو نیت فرما لویے اے اللہ بڑے بڑے گناہ ہو گئے اللہ، بڑیاں بڑیاں کمیاں بیشیاں ہو گئیاں اللہ، بڑیاں بڑیاں سستیاں ہو گئیاں اللہ، بڑیاں بڑیاں غفلتاں دے بڑیاں بڑیاں کہلیاں ہو گئیاں اللہ، ساتوں بڑے بڑے وڈے گناہ ہو گئے، لیکن اللہ اس سال اگر سانو غنیمت دیتی ہے اسا گناہ نہیں کرنا بلکہ زیادہ تو زیادہ نیکیاں کمانی ہیں، پہلے مال کمان دے رہے ہیں، اس سال اللہ اسا زیادہ تو زیادہ اعمال کمانے نے آمڑ جناب محاسبہ کریے، محاسبہ کس طریقے دے نال کرنا ہے، محاسبہ کس چیز دے نال کرنا ہے، محاسبہ کیویں کرنا ہے دا طریقے کار کیے، سب تو پہلے ویکھنا ہے کہ میرے تے کیڑیاں کیڑیاں چیزاں اللہ نے فرض کی دیا نے، سب تو پہلے اپنے فرائض لے دھیان کرنا ہے، سب تو پہلے اپنے فرض لے توجہ کرنی ہے، کیونکہ اگر فرض نہیں ادا کرو گے نفل تے سنن جو مرضی ادا کر لو گے تیرے زندگی دی تودو دا فائدہ کوئی نہیں ہوئے گا، تیری زندگی دے کسے بھی عمال دا فائدہ نہیں ہوئے گا۔ ہاں فرائض دے اندر سب تو پہلے کلمہ توحید سب تو پہلے رب دی توحید اپنے آپ نو توحید لے مائل کرنا ہے، کیونکہ توحید ہوئے گی تو سونے نبی دی رسالت ہوئے گی، اللہ نو ایک مننا گے تے رسول اللہ نو رسول مننا گے، خاتم النبیین تے خاتم رسول مننا گے، تاں ساڑھے سارے عمال قبول ہونگے۔ حضرت توحید والے نہیں ہے تے سوڑے نبی نو مننا نالے نہیں ہے تے جناب جو مرضی نیکیاں کر لویے ساڑیاں کوئی نیکیاں میں قبول نہیں ہونگیاں۔ سب تو پہلے اس سان تحیہ کرنا ہے کہ اسی اللہ تیری توفیق تیری رحمت دے نال شرک دے نیڑے نہیں جانا، ساڑا مشکل کشا تو ہے، ساڑا حاجت روا تو ہے، ساڑا بگڑیاں بناما نالا تو ہے، اللہ وڈا بھی کم منگنے تے تیرے گھڑوں منگنے، چھوٹا بھی کان سوال کرنے تے تیرے گھڑوں کرنے، زندگی دے جیسے بھی شعبے دے اندر جیسے معاملے دی ضرورت پہ جائے گی سونے رب رحمان سی تیرے گھڑوں سوال کرنا گے۔ آ جناب جدو اے تحیہ بڑھا لے گا اے ارادہ فرما لے گا تے میرا رب تیریاں نیکیاں لکھنیاں شروع فرما دے گا۔ اس تو بعد نماز آگی نماز آگی اپا نماز دے بارے تصام کرنا ہے، سال دے اندر 1825 نمازاں نے 1825 نمازاں نے ہن حساب کرنا ہے کہ سال دے اندر اسی نمازاں کنیاں پڑھیاں نے، ہاں سال دے اندر اسی نمازاں کنیاں ادا فرمائیاں نے، پہلے تکل کو لیٹر کرنا ہے کہ سال دے اندر 1825 نمازاں نے تے 1825 نمازاں دے اندروں اساں کنیاں نمازاں ادا کیتیاں نے، جدو ایندا پتہ کر لو گے پھر اے ویکھنا ہے کہ جماعت دے نال کنیاں نمازاں پڑھیاں نے، جدو اے ویکھ لو گے پھر اے دے محاسبہ کرنا ہے کہ تکبیر اولا نال تے پہلی صف وچ اساں کنیاں نمازاں پڑھیاں نے۔ او یارو جدو اعمال دے اندر محاسبہ تے تصام شروع کر لو گے اپنے میزان دا فکر کرنی شروع کر دو گے، جدو کیلکولیٹر کرنا لگ پاؤ گے تے میرا رب تینوں توفیق دے دے گا، تیری اصلاح ہوندی جائے گی۔